اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں سب توں پہلے اپنے بابا جی استاد گرامی حضرت بابا جی صائم چشتی علیہ الرحمت دے کلام توں بسم اللہ کرنا۔ اس توں بعد میں چند رباعیاں میں اپنیاں پیش کراں گا۔ قلندر دی شان پیش کر رہیا۔ ناظرین، ایہہ میں تن رباعیاں قلندر دی شان دے وچ پیش کر رہیا۔ مولا علی دی پاک اولاد وچوں پیر پیراں دا اے غوث جلی بنیا۔ مولا علی دی جیہدے تے مہر لگی، اوہو ای غوث بنیا، اوہو ای ولی بنیا۔ مولا علی دی جیہدے تے مہر لگی، اوہو ای غوث بنیا، اوہو ای ولی بنیا۔ مہک علی دی اے پھلاں ساریاں وچ، مہک علی دی اے پھلاں ساریاں وچ، کوئی گل گلاب تے کوئی کلی بنیا۔ اکو علی جمیل کائنات اندر، جیہدے صدقے دے نال بو علی بنیا۔ اکو علی جمیل کائنات اندر، جیہدے صدقے دے نال بو علی بنیا۔ دوویں جگ فقیر دی وچ بگلی، ذرے ذرے تے راج فقیر دا ہے۔ دوویں جگ فقیر دی وچ بگلی، ذرے ذرے تے راج فقیر دا ہے۔ رب دا ہوندا محتاج فقیر یارو، سارا جگ محتاج فقیر دا ہے۔ رب دا ہوندا محتاج فقیر یارو، سارا جگ محتاج فقیر دا ہے۔ ظاہر حال وچ کھدر دی ہے ٹوپی، اچا شاہاں توں تاج فقیر دا ہے۔ در تے آیاں دی پوری مراد کرنی، صائم شاہی رواج فقیر دا ہے۔ در تے آیاں دی پوری مراد کرنی، صائم شاہی رواج فقیر دا ہے۔ ناظرین، حضرت سخی شہباز قلندر سرکاراں دا سیہون دے وچ عرس منایا جا رہیا ہے۔ اس حوالے دے نال میں اپنے بابا جی صائم چشتی علیہ رحمت دا کلام پیش کر رہیا۔ اس توں بعد میں دو رباعیاں اپنیاں پیش کراں گا۔ سماعت فرماؤ۔ لکھاں لبھ تھکے، نہیں پاتال لبھا۔ لکھاں لبھ تھکے، نہیں پاتال لبھا، ایس عشق دے ڈونگھے سمندر دا اے۔ بن ذاکر توں اوہ مذکور جاندا، بھیت پا لیا جنھے وی اندر دا اے۔ بن ذاکر توں اوہ مذکور جاندا، بھیت پا لیا جنھے وی اندر دا اے۔ اوہدا سجدہ مقبول درگاہ اندر، واقف کار جیہڑا من دے مندر دا اے۔ اپنا آپ جد کریے فنا صائم، ملدا مرتبہ فیر قلندر دا اے۔ اپنا آپ جد کریے فنا صائم، ملدا مرتبہ فیر قلندر دا اے۔ قلندر ڈونگھے سمندر نیں عظمتاں دے، لبھدی تہہ نہیں ایہناں سمندراں دی۔ قلندر ڈونگھے سمندر نیں عظمتاں دے، لبھدی تہہ نہیں ایہناں سمندراں دی۔ من دے مندر چوں جنہاں نوں یار ملیا، اوہ راہ ویہندے نہیں کدی وی مندراں دی۔ عالی شان فقیر دے در اتے، جھکدی دھون اے شاواں سکندراں دی۔ عالی شان قلندر دے در اتے، جھکدی دھون اے شاواں سکندراں دی۔ رب دا ہوندا اے کرم جمیل اوتھے، سجدی جتھے وی بزم قلندراں دی۔ رب دا ہوندا اے کرم جمیل اوتھے، سجدی جتھے وی بزم قلندراں دی۔